السلام علیکم۔ تتھ آ اک، کہندا، نیچ بندے نے سدا ہی نیچ رہنا۔ نیچ بندے نے سدا ہی نیچ رہنا، بھاویں اوہنوں بخش دیو بادشاہیاں۔ کالے کاواں نے گند پھرولنا، لگیاں تھالیاں کسے نہ کم آئیاں۔ تے دغا بازاں نے دغا کماونا اے، دغا بازاں نے دغا کماونا اے، بھاویں لکھ قسماں ہون کھائیاں۔ تے اوہناں آخر نوں پچھتاونا اے گریوالا، جنہاں کھوٹیاں بندیاں دے نال لائیاں۔ جیہڑا بندہ نیت دا شوہدا ہوندا، نیچ ہوندا، اوہدے کول جو مرضی آ جائے، اوہ چاہے بادشاہی والی کرسی تے آ کے بہہ جاوے، لیکن اوہدی نیت تے اوہدی سوچ ہمیشہ نیچ ہی رہندی۔ فیر جیہڑے کاں آ، ایہناں دی فطرت آ، اوہناں نے گند چ منہ مارنا۔ چاہے تسی اوتھے تھالیاں دے وچ لا کے اوہناں نوں دے دیو نا کوئی کھان والی شے، لیکن اوہناں نے گند دے اتے جا کے اوتھے ٹھنگ لازمی مارنی ہوندی۔ فطرت ہوندی اے نا، ہر چیز اپنی اپنی فطرت دے اتے چلدی۔ تے جیہڑے بندے دغے باز ہون، اوہ دغے توں نہیں جاندے، اوہناں نے دغا کرنا ہی کرنا ہوندا، اوہ جنیاں مرضی قسماں کھا لین۔ ایہہ گل آ تے ایہہ بات۔